فاروق اعظم دا اہل بیت نال محبت دا واقعہ مسلمانہ دے دوجے خلیفہ حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ عنہ تے ایک باری کسی نے اعتراض کیتا کہ تسی امام حسن و حسین رضی اللہ عنہما نو دوجیاں نالوں زیادہ دیتا ہے. حضرت فاروق اعظم رضی اللہ عنہ نے جواب دیتا ہاں بالکل جے تسی بھی جاندے ہو کہ میں توانو بھی برابر دا حصہ نہ تے جاؤ پہلا تسی حسنین کریمین رضی اللہ عنہما دے والد جیسا والد لے آؤ, انہاں دی والدہ جہی والدہ, انہاں دے نانا جان جیا نانا, انہاں دی نانی جان جہی نانی, انہاں دے چاچا جان جیا چاچا, انہاں دے مامو جان جیا مامو لے آؤ. اور تسی کدی بھی نہیں لا سکتے کیونکہ انہاں دے والد حضرت علی مرتضی شیر خدا رضی اللہ عنہ نے, انہاں دی والدہ سیدہ خاتون جنت بی بی فاطمہ زہرا رضی اللہ عنہ, اور انہاں دے نانا جان محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے, انہاں دی نانی جان سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہ نے, انہاں دے چاچا جان حضرت جعفر طیار رضی اللہ عنہ نے, انہاں دے ماموں جان حضرت ابراہیم بن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورضی اللہ عنہ نے, اور انہاں دیاں خالہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں سیدہ رقیہ اور سیدہ ام کلثوم رضی اللہ عنہما نے. سبحان اللہ. مسلمانوں دے دوجے خلیفہ امیر المومنین حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی اہل بیت دے نال عشق و محبت دا اے بڑا زبردست انداز ہے. کیڑا زبردست انداز ہے کہ اہل بیت دے پیارے شہزادیاں نو ڈبل دیتا. الحمدللہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی اہل بیت دے نال اے محبت آج بھی آپ رضی اللہ عنہ دے عاشقاں وچ موجود ہے. حضرت امام اہل سنت سیدی اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمت اللہ علیہ جدوں کو شے تقسیم فرما دے تو سیدانو ڈبل دین دے. آج بھی ساری دعوت اسلامی والے بھی کدی کدی ویکھے جانے دے کہ سیدانو ڈبل دین دینے. صلو علی الحبیب صلی اللہ علی محمد. یا رب المصطفیٰ جو کوئی ایک کلپ کم از کم 12 گروپاں وچ شیئر کرے انہوں بار بار مٹھا مٹھا شہد تو بھی مٹھا مدینہ وکھا حج دی سعادت دے, نمازاں روزیاں دی پابندی کر دے رہو. شکریہ مرشد شکریہ